مسافر روانہ ہوا، بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا۔ ہاں ہاں کل تک جو تھا رونق زندگی، آج شہر خاموشاں کی زینت بنا، اور زندگی سے ہاں ہاں زندگی سے خفا ہو کے وہ چل دیا، اور جیتے جی جو کسی سے جدا نہ ہوا۔ ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں، اپنی منزل کو آخر روانہ ہوا۔ وہ جلوسوں کی بندے بڑے نال لے کے چل گئے، وہ جلوسوں کی صورت میں گزرا جہاں، انہی راستوں میں اس کا جنازہ چلا۔ آگے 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 مسافر کی بارات تھی، پیچھے پیچھے زمانہ تھا روتا چلا۔ ایک مسافر تھا کچھ دیر ٹھہرا یہاں، اپنی منزل کو آخر روانہ ہوا۔ بات کل کی ہے محسوس ہوتا ہے یوں جیسے بچھڑے ہوئے ایک زمانہ ہوا۔ کتنے پیارے بڑیاں بڑیاں شانہ والے آج منامن مٹی دے نیچے لیٹے نے۔ اے ابہا شہر سعودیہ دے اندر ابہا شہر ایک دلہن نو تیار کیتا گیا، اپنے سسرال والے گھر دے اندر جان واسطے زیورات بھی پہنے ہوئے نے، بہت زیادہ خرچہ بھی کیتا گیا ہے۔ ایک قدم گاڑی دے اندر ہے، ایک قدم باہر ہے، تے اذان دی آواز آئی اللہ اکبر اللہ اکبر۔ اللہ سب تو بڑا ہے، حیا علی الفلاح حیا علی الصلاح، آؤ کامیابی دی طرف۔ تے اس عورت نے قدم باہر کٹیا تے چل دی مسجد اندر، ماں بھی پیچھے وے باپ بھی پیچھے وے۔ باپ کہنے لگا بیٹا بڑے پیسے لگائے نے، زیورات پہنے نے، سسرال والے گھر دے اندر جا کے نماز پڑھی، نوجوان بچی ہے، کہنے لگی بابا میں صحیح سلامت اپنے سسرال پہنچ جاواں گی، گارنٹی تسی دے دیو تے میں گھر جا کے نماز پڑھ لواں گی۔ باپ خاموش ہویا، اپنے زیور اتارے، وضو کیتا، رب دے سامنے کھڑی ہو جاتی ہے، اللہ اکبر الحمدللہ رب العالمین، نماز پڑھی ہے تے دوسرے سجدے دے اندر ہجے سجدے اندر پڑھ رہی ہے سبحان ربی العالی۔ آسمانہ تو آواز آئی کل نفس ذائقۃ الموت یا ایتھا النفس المطمئنہ، فرمایا مطمئن روح نکل جا۔ وہ دوسرے سجدے اندر فوت ہو گئی، پتہ نہیں سفر تو گھر بھی جانا نصیب نہیں ہونا، کنے 100 سال دیاں تیرے دل دے اندر خواہشاں نے، تینوں قبر دیاں اندھیریاں دے کولوں ڈر نہیں لگدا۔ توجہ کرنا ذرا، فرمایا جڑا بندہ اس دنیا تے آیا ہے موت ضروری نہیں کہ بڑھاپے دے اندر ہی آنی ہے۔ اے کنے نوجواناں دے تساں جنازے پڑھے نے، اے اللہ دا انتخاب ہے، جنوں چاہے وہ بچپن اندر لے جائے، جنوں چاہے جوانی دے اندر لے جائے۔ رب دا قرآن سننا ذرا عزیزان من میرا مسلمان میرا، اس بات وال غور کرنا، توجہ کرنا ذرا۔ مالک کائنات دا قرآن اعلان کر رہے آوے، فرمایا کل من علیہا فانیو ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔
فرمایا لوگو اے دنیا ہمیشہ نہیں رہے گی. اور میں جدا ذکر کر رہا سا اے کون ہے؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ. اور لوگو اے کون ابو ہریرہ وے؟ میرے پیغمبر دا غلام ہے، میرے نبی دا جانی سارے، میرے پیغمبر دا فداکار ہے. 5474 حدیثاں لکھیاں نے ابو ہریرہ نے. میرے ابیرہ میرے پیغمبر علیہ السلام دا غلام ہے، اپنے گھر دے اندر بیٹھے نے. انج دروازہ بند ہو گیا، دروازہ بند ہو گیا وے. میرے ابیرہ اندر بیٹھیاں بیٹھیاں اچانک رون دیاں آوازاں آ رہیاں نے، اے راسواں دیاں آوازاں، اے سسکیاں دیاں آوازاں آ رہیاں نے. اے بیوی بھی کول آ جاندی ہے، اے بچے بھی کول آ جاندے نے. اے بچے آندے نے بابا جی کی ہویا تکلیف ہو رہی ہے جسم اندر؟ آکھیا نہیں مینوں کچھ نہیں ہویا. تے بیوی محبت کر دیئے آندی ہے ابو ہریرہ میرے سر دے تاج کی ہویا وے. اے بیوی اچھی ہوئے نا، خامن دی تکلیف برداشت نہیں ہوندی. اللہ اس بچے نو حافظ قرآن بنا دے وے. میرے ابیرہ آمدے نے منو تکلیف کوئی نہیں ہو رہی. آج اچانک بیٹھیاں کمرہ بند سی تے اندھیرا ہو گیا سی. آج بیٹھیاں اچانک منو اپنی اگلی زندگی دا خیال آ گیا. اگلی زندگی دا خیال ہوئے نوجوانوں، نبی دا غلام اے بھی نوجوان ہے، اپنی اگلی زندگی نو یاد کر کے رو رہے آوے. اندہ پتہ نہیں کس ویلے زندگی مک جانی ہے. اپنی اگلی زندگی نو یاد کر کے ابو ہریرہ آنسو بہارے نے. میرے ابیرہ نبی دے پیچھے جمعہ پڑھن والا رو رہے آوے، نبی دے پیچھے جمعہ نماز پڑھن والا رو رہے آوے، میرے پیغمبر دا کلمہ پڑھن والا رو رہے آوے. میرے ابیرہ آج گناہ کر کے نوجوان دیاں اکھاں اندر آنسو نہیں آندے. آج برائی کر کے تیری تے میریاں اکھاں اندر آنسو نہیں آندے. آج ڈاکہ مار کے تیری تے میریاں اکھاں دے اندر آنسو نہیں آندے. آج سین میں فلم بے کے تیری تے میریاں اکھاں دے اندر آنسو نہیں آندے. اے ساری رات انڈیا دیاں کنجریاں دے مجرے سن کے تیریاں تے میریاں اکھاں اندر آنسو نہیں آندے. ساری رات شراب پیندیاں تیریاں تے میریاں اکھاں اندر آنسو نہیں آندے. اے ساری رات زنا کر دیاں گزر جاندی ہے. تینوں رب دا ڈر نہیں آندا، موت یاد نہیں آندی. اللہ دیاں حداں پار کردہ رہنا میں. اے ساری رات غیر محرم عورتاں دے نال گل کرے تے تینوں رب دا ڈر نہ آوے، تینوں اگلی زندگی یاد نہ آوے. اے نافرمانیاں کر کے بھی تیری آنکھاں اندر آنسو نہیں آندے. میرے نبی دا غلام تے روئی جا رہے آوے. اندر منو پتہ نہیں کس ویلے زندگی مک جانی ہے. اے تہجد پڑھن والا رو رہے آوے. آج آزانہ ہندیاں نے نا فجر دی ادان ہوئے تو بستر تے ضائع کر دینا میں. اے ظہر تے عصر دا ویلا تو کاروبار دے اندر گزار دینا میں. اے مغرب تے عشاء دا ویلا ہوئے نا تے مؤذن کہندہ حیا للصلاۃ حیا للفلاح. آ جاؤ کامیابی والا آ جاؤ. تو آن واسطے تیار کوئی نہیں. اے نبی دا غلام ہے، نبی دا غلام ہے. اے بچے بھی رو رہے ہیں، انام دی بیوی بھی آنسو بہا رہی ہے. اے نبی دا صحابی جنہ دی جیب اندر اللہ نے جنت دیاں ٹکٹاں پا دیتیاں نے. آج اپنی موت نو یاد کر کے رو رہے آوے. اے نوجوانوں پتہ نہیں کتھے زندگی دی شام ہو جانی ہے، پتہ نہیں کتھے زندگی مک جانی ہے. اے ماں باپ انتظار دے اندر ہوندے نے تے پتران دے لاشے کر دے اندر آ جاندے نے. ماں باپ انتظار اندر ہوندے نے تے جواناں دے لاشے کر دے اندر آ جاندے نے. اے نوجوانوں آج تواڈے ذہن اندر خیال ہوندا وے حضرت جی میں کل تو نمازاں شروع کراں گا. اے قبرستان پڑھ کے انہاں لوگاں دے نال جنہاں نے کل تو نمازاں شروع کرنیاں سن، جنہاں نے کل تو
तहज्जुदां शुरू करनियां सन ए शैतान दा बहकावा वे जेड़ी भी नेकी करनियां अज तो करया कर जेड़े भी रब दे सामने इबादत करनियां अज तो करया कर आ मेरे अमीरा तवज्जो करना जरा बड़े बड़े राजियां नो मौत ने ना छोड़िया जिदे उत्ते दिल आया ओह फुल तोड़िया हरे भरे बाग कई हो गए वीराने होए बंदे आ जहान उत्ते करीना गुमाने होए आ मेरे अमीरा मेरे पाक पैगंबर अली सलाम दा आखिरी वेला मेरे आका अली सलातो व सलाम दा आखिरी घड़ियां ने मेरे नबी दी बेटी सैयदा हजरत फातिमा अपने घर दे अंदर ने मेरे आका फरमांदे ने फरमाया मेरी ऐशा मेरी हुमैरा मेरी फातिमा नु बुलाया जावे मेरी बेटी नु बुलाया जावे और यार पता जे ना बेटियां नु जदों बाप दी खबर मिलदी है ना बेटियां नु जदों पता लगदा कि मेरा बाबा बीमार हो गया वे मेरा बाबा बीमार है रातों रात अपने बाप दे कोल आ जांदियां ने आके आंदियां ने बाबा जी तुहानू साडी भी उम्र लग जावे तुहानू कुछ भी ना होवे आ मेरे अमीरा बेटियां दा प्यार अपने मां बाप दे नाल वखड़ा हुंदा वे मेरे आका फरमांदे ने ऐशा मेरी फातिमा नु बुलाओ ना इंज सैयदा फातिमा आईयां ने अपने बाप दा चेहरा वेखिया वे ते मेरे आका दी बेटी ने अपनी अखां दे अंदरों आंसू बहाए ने ते आके आका अली सलाम दे कोल बैठ जांदियां ने फरमांदियां ने बाबा की होया कदी तुहाडियां अखियां बंद होंदियां ने कदी अखियां खुलदियां ने ओ लोगो मैं गल करन दा मकसद वे नबी वली और आलम फाजल ते गुजरे नी जंग चंगेरे मौत आई सब छोड़ अल्लाह के ते कबरी कीते नी डेरे मेरे आका अली सलाम दी बेटी बैठी हुई है ना इंज सैयदा आंसू बहा रहियां ने वेंदियां वेंदियां मेरे पैगंबर रहलत फरमा जांदे ने मेरे आका दा हाथ इंज जमीन वाल झुकदा जा रहा वे मेरे पाक पैगंबर नु सैयदा ने वेखिया वे ते सैयदा फातिमा रो रहियां ने अल्लाह सोनिया अल्लाह दे सामने आंसू बहा रहियां ने ओ यार मैं ते वेखिया वे ना बाप दी मैयत घर दे अंदर पई होवे ना ते बेटियां चार पाई फड़ लैंदियां ने आंदियां ने ना लेके जाया रे मेरे बाबे नु लेके ना जाया रे ओए बेटियां नाल अगर सच्ची मोहब्बत करदा ते बाप करदा वे आ मेरे अमीरा जदों जवान हो जांदियां ने आंदियां ने बाबा मैं नवीआं चूड़ियां लैनियां ने बाप लेके देंदा वे ओए बाप टुर जावे इस नुमानी दा एक दिन दे अंदर 70 दफा दिल तोड़ के रख दिता जांदा इंज सैयदा आंसू बहा रहियां ने अपने बाप दी मैयत ते बैठियां होइयां ने इन्ना का मय्यतुल व इन्नहुम मय्यतुन आ मेरे अमीरा मेरे पाक पैगंबर अली सलातो व सलाम दी वफात तो बाद हजरत फातिमा 6 महीने जिंदा रहियां ने आ मेरे अमीरा 6 महीने अपने बाप दी याद दे अंदर गुजार दिते ने सैयदा फातिमा हजे जवानी दे अंदर ने सैयदा फातिमा हजे शबाब अंदर आ मेरे अमीरा अल्लाह ताला ने 2 बेटे अता कीते ने 3 बेटे आ मेरे अमीरा हसन ते हुसैन ते मौसन आ मेरे अमीरा मेरे आका दी बेटी और सैयदा अपने बाप दी जुदाई अंदर कई महीने रोंदियां रहियां और 6 महीने गुजरे ने ते सैयदा बीमार हो जांदियां ने मेरी मामा बहना भी आईयां ने मैं पैगाम देना चाहना गुजरांवाला तो आए हुए मुसाफिर दियां आखिरी गल्लां अपने दिलो दिमाग दियां तख्तियां ते लिख के ले जाया जे आ मेरे अमीरा सैयदा इंज बीमार होइयां ने ना हजरत अली हजरत शेर खुदा मौला अली जुल मुर्तदा आए ने ते सैयदा बीमारी दी हालत दे अंदर इंज हाथ बनने ने फरमाया अली मैनू माफ कर दे जे जिंदगी अंदर कोई
کمیاں رہ گئیاں ہون تے مینوں معاف کر دے اج چند نصیحتاں نے اے پلے بن کے لے جاویں سیدہ دیاں نصیحتاں فرماندیاں نے علی مینوں غسل بھی آپ دے آجے مینوں کفن بھی آپ پہنایا جے تے میرا جنازہ رات دیاں تاریخیاں دے اندر قبرستان لے کے جایا جے میں نہیں چاہتی محمد دی بیٹی دے کفن تے بھی کسے غیر دی نگاہاں پہ جاون اوے سیدانو جدوں قبرستان دے اندر لے جایا گیا اوے دنیا تے مان کرن والے آؤ اوے کس گل دا تو بندے آؤ مان کرنے تیرے نال تے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی اے ہاسپٹلاں دے اندر میں بکھے آوے اور نوجوان بیڈاں دے اوپر ہڈیاں رگڑ دے نظر ہوندے نے آمدے اللہ شفاواں دے دے اللہ تیرے تو علاوہ شفاواں دین والا کوئی نہیں اللہ ساڈا بھی دل کردے اسی بھی جا کے نماز پڑھیے اللہ ساڈا بھی دل کردے اسی بھی جا کے جمعہ پڑھیے اللہ شفاواں دے دے میں جمعے دی وسادت نال دعا کرنا اللہ ایتھے جن بیمار آئے نے شفاواں دے دے اللہ شفاواں دے دے بادشاہ جو نوجوان ہاسپٹلاں دے اندر ترلے لیندے نے اللہ شفا دے میرے ابیراؤ کس گل دا تو بندے آؤ امان کرنے تیرے نال دے بے بہا ٹر گئے ہاتھ پیر مارے کئیاں زندگی لئی تے کئی زور لا لا ٹر گئے ایس موت کسے نو نہ چھوڑے آئے گدا ٹر گئے بادشاہ ٹر گئے اور یارو قرآن پہ دس دائے انبیاء ٹر گئے اولیاء ٹر گئے تے سیدہ فاطمہ جو قبر تیار ہوئی ہے نا تے کسے آکھیا قبر نے کسے نو معاف نہیں کرنا پاویں کوئی نبی دا بیٹا ہوئے پاویں کوئی اولیاء الرحمن دا بیٹا ہوئے میرے ابیرہ تے کسے نے آکھیا اے قبر نو آکھیا اے قبر تو جان دی نہیں اے میت کس دی آئیا اے بیٹی پاک رسول اللہ دی تے حسن و حسین دی مائیا اے طرفوں قبروں آیا آواز اے سن میں میرے پائیا حسب نسب دی لوڑ نہیں منو اے تھے عملہ باج رہائیا عمل چنگے ہونگے تے قبر جنت دا باغ بن جاوے گی عمل چنگے ہونگے تے قبر اندر جنت دیاں کھڑکیاں کھل جان گیاں عمل چنگے ہونگے تے قبر اندر فرشتے جڑے نے تیرے نال اچھا سلوک کرنگے اے گندے عمل ساڑھے ساری رات گند کھول دیاں گزر جام دیئے اے سارا دن چوٹ مار دیاں ساڑھی گزر جام دیئے رب دا ڈر کوئی نہیں میرے ابیرہ کوئی کسے نو قتل پیا کر دے زین اندر رب دا ڈر کوئی نہیں اے تھانے تے کچہریاں پڑیاں نے قاتلاں دے نال پڑیاں نے نانا میرا ویر اپنی جوانی تے مان کرنے والے آؤ اپنی آسانساں تے مان کرنے والے آؤ اپنی دولت تے مان کرنے والے آؤ اپنے بینک بیلنس تے مان کرنے والے آؤ اے بینک بیلنس ہمیشہ نہیں ہو رہی دے اے دولتہ ہمیشہ نہیں ہو رہی دیاں اے جدہ موت آنی ہے نا آج لوگ آمدے نے بیکھو کاری صاحب آ رہے نے اے بیکھو حضرت صاحب آ رہے نے اے بیکھو ڈاکٹر صاحب آ رہے نے اے ایم پی اے آ رہے آوے اے ایم این اے آ رہے آوے جدوں ایسا ٹوٹ جانے نے تے سارے آنے کہنا بیکھو میت آ رہی ہے اے بیکھو میت آ رہی ہے اے جڑی بیوی تیرے نال پیار کر دیئے نوجواناؤ جڑے بچے تیرے نال پیار کر دینے جدوں تیری میت نو بیکھنگے تے تیرے بچیاں نے آنسو بہانے نے تے تیری میت دے کولوں ڈر لگنا سارے آنو میرے ابیراؤ آج میت کر دے اندر آئیے میرے ابیرہ توجہ کرنا دراؤ اور جیڑی بیوی تیرے سر تے کلول کرے جاوے صدقے تے مٹھے مٹھے بول کرے آج لاش نو ویکھ کے ڈرن لگی اکھاں ٹڈیاں براچ وینگی سک جانی میرے ابیرہ توجہ کرنا دراؤ میرے پاک پیغمبر علیہ السلام
سلام دی بیٹی سیدہ فاطمہ نو قبر دیاں اندھیریاں دے اندر دفن کیتا گیا اور جے نبی دی بیٹی دے عمل اچھے ہونگے تے قبر معاف کر دے گی میرے ابیراو منہا لا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخراو فرمایا مٹی جو بنایا مٹی اندر جانا میں آخر دے اندر مٹی ہو جانا میں میرے ابیرہ آخری گل کراؤ میرے اردو شاندے آقا محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نو اللہ دا حکم ہویا آکھیا سونیا اللہ دے نبی جی میں تانوں رؤوف الرحیم بنا کے بھیجے اللہ تعالیٰ نے میرے نبی نو میرے ابیرہ 2 بیٹے عطا کیتے نے 4 بیٹیاں عطا کیتیاں نے میرے نبی دا ایک بیٹا وے جدا نام ابراہیم ہے عمر بڑی تھوڑی ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے آج اپنے بیٹے نو ہاتھ دے اندر پکڑے آوے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنا بیٹا ہاتھ دے اندر پڑے آوے ماپیاں دے کولوں بیٹے دی تکلیف ویکھی نہیں جے جاندی میرے آقا نے ویکھیا تے آسمانہ وال چہرہ اٹھایا اللہ سونیا میں کدی طائف اندر بھی نہیں ڈولیا میرے اتے گنجیاں اوجریاں سٹھیاں گئیاں سونیا میں نہیں ڈولیا اللہ میں نو طائف اندر پتھے مارے گے اللہ میں ڈولیا کوئی نہیں اللہ میری بیٹی دے پیٹ اندر نیزے مارے گے میں ڈولیا کوئی نہیں اللہ سونیا میرا پتر تے ایک کافر منوں کو کہن گے تیری نعوذ باللہ نسل ختم ہو گئی ہے اللہ میرے بیٹے نو شفاواں دے دے اللہ میرے پتر نو شفاواں دے دے بیٹا بیمار ہوئے نا تے باپ ڈاکٹران دے ترلے کھر داوے اندہ ڈاکٹر صاحب میرا مکان وک دے تے وک جاوے میری دکان وک دیئے تے وک جاوے ڈاکٹر صاحب میری جائداد وک دیئے تے وک جاوے اے دعا کرو اللہ میرے بیٹے نو شفاواں دے دے میرے ابیراو پچھلے دنہ میں ویکھے آنا گل دی گل اٹلی دے اندر ایک کشتی پانی دیاں تیواں دے اندر ڈوب دی جا رہی ہے 21 نوجوان فوت ہو گئے نے انام دے ذہن اندر خیال ہے اسی ملک کو باہر جاواں گے تے جا کے پیسہ کماواں گے 21 نوجوان پانی دیاں تیواں اندر ٹر گئے نے انام دے ماں باپ روندے ہوئے نظر آتے نے اولاد دا صدمہ ماں پیام دے کولوں میں کھیا نہیں جے جاندہ جوان پتر دا لاشا کر دے اندر آوے نا سجے پاسے باپ بیٹھ جاندہ میں کھبے پاسے ماں بیٹھ جاندی ہے تے ایدے سرانے دی بیوی بیٹھ جاندی ہے تے سامنے دے بھائی کھڑے ہو جاندے نے تے ماں کہیں دیئے پتراؤ اگر منوں پتہ لگ جاوے کہ میری سانساں بنڈیاں جان گیاں میں اپنی سامان تینوں لا دے ماں تے پتر باپ رو کے آمدہ پترہ منوں پتہ لگ جاوے اے ساری جائداد ویک کے تیری جان بچ دیئے میں لان واسطے تیار آؤ میرے ابیراؤ روندے رہ جاندے نے ماں باپ جنانو جنام دے جوان بیٹے فوت ہو جاندے نے انج میرے آقا دا بیٹا ہتھا دے اندر مرضیاں دا مالک میرا اللہ ہے کتے جمن تے خوشیاں ہو رہیاں نے کتے اٹھ جنازے جا رہے نے کتے مہندیاں تیل پہ چڑھ دینے کئی میت نو نہلا رہے نے کتے سیرے گانے پہ بان دینے کئی قبرام وچ دفنا رہے نے کئی کرسیاں تے چار بیٹھے نے کئی کدے دے چار گئے پھٹے نے با مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے اینج میرے آقا دا بیٹا ہتھاں دے اندر فوت ہو جاندہ وے اکھاں بند ہو گئیاں نے آقا فرمام دے نے اِنَّا لِلَّهِ
الیہ راجعون میرے نبی دا لخت جگر فوت ہویا وے انہوں دفن کیتا گیا نا تے میرے آقا ایک ہفتے دے اندر قبرستان دے اندر جایا کر دے میرے آقا علیہ السلام نو اللہ دا حکم ہویا آکھیا سونیا سونیا اجرے ٹر جاندے میں انہاں دیاں قبراں تے جا کے دعا کریا کر اے تیرے ماں باپ آج کئی دنیا تو چلے گئے اے چند دن پہلے میں ویکھیا وے قبرستاناں دے اندر پانیاں دی وجہ تو کئی قبراں ٹوٹ گئیاں اے سوشل میڈیا تے میں ویکھیا قبر ٹوٹ گئی تے میں ویکھیا اللہ دی قسم اکھاں اندر آنسو آ جاندے نے اے تیری تے میری حقیقت قبرستان اندر پئی ہے اے بڑیاں بڑیاں چدرہٹاں مالے قبرستان دی زینت بن گئے بڑے بڑے چودھری قبرستان دی زینت بن گئے بڑے بڑے وزیران دیاں کپڑا آج قبرستان دے اندر پیاں نے اے چند دن پہلے میں ویکھیا تے میری آنکھاں دے اندر آنسوآں دیاں جڑیاں لگ گئیاں اللہ ذوالجلال دی قسم ہے اے سیلاب آیا پانی دا اے بارشاں ہو رہیاں نے ایک قبر نو میں ویکھیا قبر دے اندر پانی جا رہے ہے اس قبر دے اندر کسی نے کیمرہ اندر کیتا ہڈیاں دی بھوک قبر دے اندر پئی ہے اور جدو زندہ سی پتہ نہیں کنا کودا پروٹوکول ہوئے گا جدو زندہ سی پتہ نہیں کنے گن مان لے کے لگا پھردہ ہوئے گا جدو زندہ سی پتہ نہیں کنیاں لوکاں نو تڑیاں لامدہ ہوئے گا جدو زندہ سی پتہ نہیں کتنے غرور اندر چلدہ ہوئے گا آج قبرستان دے اندر جنادے پینے اے پانی قبران دے اندر جا رہے آوے کوئی تیری قبر تے دعا کرنا واسطے بھی نہیں آئے گا میرے آقا علیہ السلام قبرستان دے اندر گئے نے ویکھیا ایک بی بی قبر تے بیٹھی آنسو بہا رہی ہے میرے آبیرہ روئی جا رہی ہے آقا فرماتے نے بی بی اس بیری اتق اللہ بی بی صبر کر جا رب تے کولوں ڈر جا اے بی بی کہی لیے سونیا سونیا میں تانوں پہچانیا کوئی نہیں اے جڑا صدمہ میرے تے آیا وے اگر تیرے تے آؤندا تے میں ویندی کیویں صبر کرنا وے میرے آقا آ جاندے نے کسے دسیا اماں جی اماں جی اماں جی تانوں پتہ نہیں جڑا صبر دا کہہ رہا سی نا او کوئی عام نہیں آمین دا در یتیم محمد سی صلی اللہ علیہ وسلم اے اماں نے سنیا میں تے چل دی میرے نبی دے کول آئیے آکے انج ہاتھ بننے نے سونے آمینو معاف کر دے آجے اللہ دے نبی مینو پتہ نہیں چلے آخام اندر اللہ دے رسول میرا خامد تو نہیں اب تو چلا گیا ہے اللہ دے نبی مینو اللہ نے ایک بیٹا عطا کیتا میں رب دے سامنے رو رو کے اپنے بیٹے نو اللہ دے کولو منگیا اللہ دے نبی میں اوہ تک کھانا نہیں سا کھام دی جدو تک میرا بیٹا نہیں سی کھام دا اللہ دے پیغمبر میں اپنے پتر نال بڑی محبت کرنی سا اپنے بیٹے دیاں سامان دے نال سامان لینی سا اللہ دے نبی جی میرا خامد تر گیا میں بیوہ عورتا ایک بیٹا میں سہارا سمجھیا سی اللہ تو بعد میرا سہارا بن جائے گا اللہ دے رسول میرا پتر فوت ہو گیا اے ماں باپ فقیرہ ہارول جاندے نے جنہ دے جوان بیٹے ٹور جاندے نے پیاندی اللہ دے نبی جدوندہ میرا بیٹا فوت ہو ہے سونیا صبر نہیں آؤندہ اے جوان بیٹے دی مجد جوان پتر دی موت ماں باپ دی قبر نو جھکا دین دیئے تے میرے آقا علیہ السلام نے فرمایا بی بی تیرا پتر ٹور گیا میں محمد نے دو بیٹیاں نو قبرستان دی زینت بنایا اے دنیا دا نظام رب دا دنیا دے ججاں دا فیصلہ بدل سکدا دنیا دے وکیلاں دا فیصلہ بدل سکدا اے دنیا دیاں عدالتاں دے فیصلے تبدیل ہو سکدے نے کائنات دے بادشاہ دی عدالت دے اندر جڑا فیصلہ لکھ دیتا گیا جدی زندگی لکھ دیتی گئی ہے جدی موت جس جگہ تے لکھ دیتی گئی ہے اور زمین دیاں سطح تیوان دے اندر بھی چلا جاوے موت نے اتھے آکے رہنا میں اور محلہ دے اندر چوباریاں دے اندر جتھے مردی چھپ جاوے اور نوجوانہ چھپ کے زنا کرنے والے
چھپ کے شراب پین والے چھپ کے رب دیاں بغاوتاں کرن والے لوک کے گانے سنن والے چھپ کے غیر محرم عورتاں دے نال گل کرن والے تو زمین دی کسے تہہ دے اندر بھی چلا جا کائنات دے بادشاہ کہندے نے اوتھے بھی موت آ کے رہے گی جے دنیا تے نبی زندہ نہیں رہے جڑا ابن آدم ہے وہ آدم دی اولاد میرے نبی نے فرمایا ہے اور موت دے کولوں نفرت کر دیئے نوجوانوں اللہ دی قسم اپنی تقریر کو چار چن نہیں لانا چاہتا میں اللہ دا واسطہ دے کے آنا زندگی دا پتہ کوئی نہیں جڑے گناہ ہو گئے اللہ دی قسم شیطان دا بڑا بڑا دشمن جے اے کئی بچپن اندری کئی جنادے اٹھ گئے کئی بڑھاپے دے اندر چلے جاندے نے اکثر نوجواناں دیاں قبراں ویکھیاں نے میرے نبی نے کہا سی قیامت دے قریب کثرت دے نال نوجوان فوت ہون گے اج کئی نوجواناں دے جنادے انہاں دے دل دے اندر ہزاروں سال دیاں خواہشاں نے کل میں فلاں کراں گا کل میں فلاں کراں گا اے رب نے مولت نہیں دیتی پانی سفر تے گیا اپنے گھر واپس ہونا کہ نہیں ہونا اے کئی جا ماما دے پتر اے سعودیہ دے اندر دبئی دے اندر ساری زندگی محنتاں کر دینے آخر دے اندر انہاں دی ڈیڈ باڈی انہاں دی میت جدو گھر دے اندر آندی ہے گھر والیاں تے قیامت ٹوٹ جاندی ہے اے دنیا مسافر خانہ آج نہیں تے کل نہیں تے پرسوں تیرا تے میرا اعلان انہاں مرسداں دے سپیکر اندر کر دیا جائے گا کیا جائے گا اے فلاں بن فلاں ٹر گیا وے آج تو اعلان سننا تیرا اعلان بھی لوگ سنن گے اے یار لوگ کہندے نے حضرت جی چند منٹ پہلے کھانا کھادا ہے چند منٹ پہلے محبت دیاں بات